السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر. فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله
وَيَتَعَلَّمُونَ مَا يَضُرُّهُمْ وَلَا يَنْفَعُهُمْ وَلَقَدْ عَلِمُوا لَمَنِ اشْتَرَاهُ مَا لَهُ فِي الْآخِرَةِ مِنْ خَلَاقٍ۔ واپس آجا بھولیا رایا، واپس آجا بھولیا رایا، جڑے راہ ٹرے آئے او اے راہ نہیں، تینوں ایسا سدھا راہ دساں، حسین زندگی بھر گمراہ نہیں۔ تے اکو رستہ جنت جاندا ہے، اکو رستہ جنت جاندا ہے، کسے دوجے رستے تے جانے، اللہ کول شفا ہے مرضاں دی، اللہ کول بس، اللہ کول ہاں بس، اللہ کول شفا ہے مرضاں دی، کسے ہور دے کول شفا نہیں۔ الحمدللہ اول وقت اندر جڑے میرے بھائی تشریف لے کے آئے نا، میں دعا گو ہاں اللہ رب العزت ساڈا اول وقت آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے، اللہ جتنے بیمار نے سب نو شفا عطا فرمائے، اللہ جتنے مقروض نے اللہ قرض ادا کرن دے سبب پیدا فرمائے۔ میں بفضل اللہ تعالی اللہ دے حکم نال 2021 دا ایک پیکج علاج پیکج تانوں دسنا چاہنا، علاج پیکج اور بڑا ہی بے مثال پیکج، بڑی توجہ نال انشاءاللہ الرحمن بات نو سمجھنا۔ اے جڑی میں دعا کرنا نا شروع اندر، ہر خطیب نو ہر عام خاص نو ایک کوشش کرنی چاہی دیئے کہ دعا والا جڑا معاملہ ہے نا انہوں سب تو اچھا رکھنا چاہی دا، چڑھ کے دعا کرو، کیونکہ دعا ہی عبادت دا مغز ہے، تے دعا کرنال اللہ رب العزت بڑیاں پریشانیاں دور فرما دے۔ بہرحال انسانی زندگی دو چیزاں دا مرکب ہے، ایک جسم اور ایک روح۔ جسم نو اسی توانائی 3-4 ٹائم دینے ہیں، صبح ناشتے اندر کتے بریڈ چل رہے نے، کتے پراٹھے، کتے مکھن اور مختلف قسم دے جناب دودھ پتیاں، دوپہر دے لنچ اندر بے مثال ڈشاں، شام دا کھانا ماشاءاللہ۔ والدین دی کوشش ہوندی ہے کہ اسی اپنے بچیاں نو اچھا تو اچھا کھلا سکیے، اچھے تو اچھا پلا سکیے، والدین بھی کوشش کر دینے، اولاد بھی کوشش کر دیئے اسی بھی اچھے تو اچھا کھائیے، تے جنہاں نو مرض لگ جائے نا وہ مرض ایک کے گی ہے، اور کئی تیاں تے کئی پتر اکئی کانڈ کر جاندے نے کھان پین، وہ ایک مرض ہے گی، سمجھ گئے ہو گئے، وہ مرض بڑی خطرناک ہے، اللہ اس مرض تو سارے نو بچا لے۔ بہرحال اسی جسمانی طور تے کھان پین اندر ماشاءاللہ ایک نمبر تے ہیں، مگر جڑی روح ہے نا ایدی غذا تو ماپے بھی بڑے ٹھلے نے اور اولاد بھی بہت زیادہ فیل ہے۔ ماپیاں نے سمجھیا ہے کہ پتران نو رجاؤ، کھواؤ، پیاؤ، پتر نے ایم اے کر لیا، ایم فل کر لیا، ڈگریاں فلاں ماسٹر کر لیا، تے چھالا مار مار باپ کہندہ ہے میرے پتر نے اے بھی ماشاءاللہ ڈگری لے لئیے، میرے پتر نے اے بھی ڈگری حاصل کر لئیے، تے فلاں جڑا نا میرے پتر واسطے
مقامات ایسے نے اوتھوں خود آرڈر آ رہے ہیں میرا پتر فلاں جگہ تے آئے اور میرے پتر دی مرضی ہے جتھے مرضی ٹور جائے میرے پیارے بھائیو والدین جسمانی طور تے اور دنیا دے معاملات اندر تے بہت زیادہ اگے نے مگر روحانی طور تے چاہیے والدین زیادہ تو زیادہ اپنے بچیاں نو روحانی غذا کھلایا کرن روحانی غذا جڑی ہے نا اے دی اشد ضرورت ہے میرے بھائیو مانگا منڈی والیو غذا روحانی اس قدر ضروری ہے ناشتہ نہیں کیتا گزارا چل جائے گا دوپہر دا کھانا نہیں کھادا گزارا چل جائے گا شام دا کھانا نہیں کھادا پھر بھی گزارا چل جائے گا مگر جڑی روحانی غذا ہے نا اے اگر ناشتے دے ٹائم دوپہر ٹائم شام ٹائم سون لگیاں روحانی غذا استعمال نہیں کیتی تے قسم باللہ گزارا نہیں ہوئے گا جسمانی نشو نما اندر اسی اگیاں روحانی نشو نما اندر بڑی غفلت ہے غفلت پھر منٹاں دی نہیں گھنٹیاں دی نہیں دناں دی نہیں مہینیاں دی نہیں سالاں دی غفلت ہے کئی بس عید ہی پڑھنا دے کئی رمضان کی مسجد ورنہ ہوندہ ہے میرے پیارے بھائیو روحانی غذا دا استعمال 5 وقت 6 وقت 7 وقت 24 گھنٹے بہت ضروری ہر وقت زبان تے الحمدللہ تبارک اللہ ماشاء اللہ بھائی اے 2021 دا جڑا پیکج ہے نا انہوں دل اندر بٹھا کے لے کے جانا آج اے غذا پیکج ہے روحانی غذا پیکج اللہ سانو آج دیاں باتاں سمجھ کے عمل کرن دی توفیق عطا فرمائے حدیث پاک اندر آندہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا لا یذکرو مثل الذی یذکرو ربہ ومثل الذی لا یذکرو ربہ کمثل الحی والمیت جیڑا روحانی غذا تو غفلت کردہ ہے روحانی غذا نہیں کھاندہ روحانی غذا تو دور رہندہ ہے او چلدہ پھردہ مردہ انسان ہے چلدہ پھردہ مردہ ہے او انسان تے نظر آ رہے ہیں مگر وچوں مردہ انسان ہے تو میرے پیارے بھائیو سانو چاہیے کہ اسی اپنی روحانی غذا نو مکمل کریے اذکار مکمل کریے اے جڑی بسم اللہ نا کلی اے شیطان دی موت جے موت بسم اللہ قدم قدم تے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ الحمدللہ ساری زبان تے گالی گلوچ بلے بلے تے غیبتاں بلے بلے تے ایک دوسرے نو گرانا تے گلاں کرنیاں زور و شور تے لڑائی جھگڑے زور و شور تے لڑائی جھگڑیاں دا اکو حل روحانی علاج اپنے گھر اندر سکون چاندے ہو روحانی علاج اپنے دل نو سکون چاندے ہو روحانی علاج اپنی دنیا آخرت سنوارنا چاندے ہو روحانی علاج ہر چیز دا حل روحانی علاج اپنا مکمل کر اے ساڑا علاج انکمپلیٹ ہے بلکہ کئیاں نے تے شروع نہیں کیتا تے جنہ شروع کیتا ہے وہ بھی بس دگڑ مگڑی چل رہے اللہ ساڑی روحانیت اور اس دی تقویت نو مکمل فرما دے کینسر ہو گیا جے کینسر روح نو کینسر جڑی کینسر بیماری ہے نا یہ جادوئی بیماری ہے جناتی بیماری ہے ذہن چ رکھ لو میرے بھائی جان امام ابن قیم رحمت اللہ تعالی علیہ نے فرماندے نے حدیث پاک بھی ایک بندہ جا رہے ہیں نا تے ان دے پیچھے بڑا خطرناک شیطان لگ گیا بندے نے دوڑ لگا دیتی ہے شیطان نے بھی دوڑ لگا دیتی ہے اے بندہ دوڑدا ایک قلعے اندر ایک محل اندر بہترین جگہ تے دروازہ بند کر کے جندرہ مار لیندہ ہے کھڑکیاں دروازے بند نے ہون شیطان اندر جا سکتا نہیں جا سکتا اس طرح مثال دیتی نبی پاک نے جڑا روحانی غذا مکمل کر دینا صبح دے اذکار شام دے اذکار سون دے اذکار اٹھن دے اذکار نماز دی پابندی فجر تو بعد دیاں دعاواں عصر تو بعد دیاں دعاواں اے روحانی علاج روحانی پیکج اپنا مکمل رکھ دینا
ਇੰਜ ਇੱਕ 24 ਘੰਟੇ ਬੰਦਾ ਕਿਲੇ ਅੰਦਰ ਹੈ, ਸ਼ੈਤਾਨ ਇਰਦਾ ਗਿਰਦ ਘੁੰਮ ਕੇ ਮਰ ਖੱਪ ਤੇ ਸਕਦਾ ਹੈ, ਪਰ ਬੰਦੇ ਤੇ ਵਾਰ ਕਰ ਸਕਦਾ। ਮੇਰੇ ਭਾਈ ਸਾਡੇ ਘਰਾਂ 'ਚ ਕਿਉਂ ਵੜ ਗਏ ਨੇ ਮਾਮਲੇ? ਅੱਜ ਦਾ ਮੇਰਾ ਜਿਹੜਾ ਮੌਜੂ ਹੈ ਨਾ, ਹਰ ਘਰ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ, ਬਲਕਿ ਹਰ ਫਰਦ ਦੀ ਜ਼ਰੂरत है। हर फर्द जादू टूने का इलाज, शरी इलाज क्या है, ये भी मौजू तुसी लिख लो। रूहानी इलाज, शरी इलाज और दुखों का इलाज। साढ़े अजकल दुख हर घर च दुख ने, दुखों का इलाज की है? रूहानी गिज़ा और कुछ नहीं, रूहानी गिज़ा। हजरात मोहतरम, हिफाजती महल अंदर बंदा चला जाता है। बहरहाल अपनी औलाद ते जुल्म ना करो, अपनी औलाद नू जिस तरह जिस्मानी गिज़ा खिलांदे हो, रूहानी गिज़ा दे पाबंद बनाओ। रूहानी गिज़ा वास्ते बच्चियां ते मेहनत करो। अल्लाह सारे दे बच्चियां, सारे वालिदैन दे जिन्ने भी बच्चे ने माशाअल्लाह, अल्लाह सब दे बच्चियां नू दीन दा आलिम भी बना दे, फाजिल भी बना दे और कारी भी बना दे। अल्लाह जितने बैठे ने, भावें आमीन नहीं कह रहे, भावें होली कह रहे ने, भावें मुंह च कह रहे ने, भावें दिल च कह रहे ने, अल्लाह नहीं भी कहंदे, अल्लाह इन्हां सारियां नूं मक्के मदीने ले जा। अल्लाह जिवें इत्थे बैठ के जुमा पढ़ रहे ने, अल्लाह मस्जिद हराम च इंज जुमे पढ़न दी तौफीक अता फरमा। अल्लाह मस्जिद नबवी च इंज जुमे पढ़न दी तौफीक अता कर दे। आइए जरा गौर करना, मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम, मेरे नबी दे सीना ते नाज़िल होन वाला अल्लाह दा कुरान बयान करदा है। फरमाया वत्तबऊ मा तत्लु शयातीन अला मुल्क सुलैमान वमा कफर सुलैमान वलाकिन्न शयातीन कफरू युअल्लिमून अन्नास अस्सिह्र वमा अल मलकैन बिबाबिला हारूत व मारूत वमा युअल्लिमानी मिन अहदिन हत्ता यकूला इन्नमा नहनु फितनतुन फला तकफुर फयतअल्लमूना मिन्हुमा मा युफर्रिकून बिही बैनल मर्इ वज़्ज़ौजी। हज़रात मोहतरम गौर करना दराओ, पहले मैं अल्लाह दे कुरान विचों साबित करांगा कि जादू टूना बरहक है, इनदा असर मौजूद है, ये झूठ कोई नहीं, एवें गल्ली बाती कोई नहीं, एवें सिर्फ सोच ही कोई नहीं। जादू हकीकत जादू हो जाता है। जिस तरह के अल्लाह दा कुरान सूरा अल बकरा आयत नंबर 102 ते रूहानी इलाज वास्ते ये आयत बड़ी पावरफुल है। ये रूहानी इलाज, दुखां दा इलाज, टेंशनां दा इलाज और झगड़ियां दा इलाज, घर दियां परेशानियां दा इलाज। सूरत अल बकरा आयत नंबर 102 नु अपना हिर्जो जान बना लो, अपनी पहचान बना लो। रोजाना इस आयत नु 100 बारी पढ़ो, 200 बारी पढ़ो, 1000 बारी पढ़ो। बेमिसाल जे कसम रब दी इस आयत दी तसीर बड़ी है। अल्लाहु अकबर। अल्लाह पाक ने किस वक्त दी बात की है? फरमाया एक वक्त हजरत सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम दे दौर अंदर इंज दा वक्त जीना। हजरात मोहतरमा गमंडी वालो, जादू टोने दा धंधा ते कारोबार आम सी। घर घर अंदर यहूदी जादू टूना करते सन। मेरे प्यारे भाइयों, यहूदी जादू सिख सिख के अपनिया औलादां नूं सिखा सिखा के
اے منتر اے جنتر اے شو شنتر اے سارا کچھ کتاباں پریاں پیاں سن جادو ٹونے نال حضرت سلیمان پیغمبر کون سن جنہاں نو اللہ پاک نے اے عظمت عطا کیتی زنا کہ ہواواں وی آپ دیاں تابے فضاواں وی آپ دیاں تابے پرندے وی آپ دے تابے جنات وی آپ دے تابے ہوا دے انج تخت اڑا لیندی ہوا سلیمان پیغمبر دا انج تخت اڑا لیندی ہے جیڑا سفر مہینے اندر جناب گزرنا ہے او سفر منٹاں سکنٹاں دے اندر تے ہو جاندا ہے ہوا بھی نبی سلیمان دی تابع آ اس طرح پرندیاں دی چونٹیاں دی کیڑیاں مکوڑیاں دی پرندیاں دی بولی بھی سمجھن والے حضرت سلیمان پیغمبر اور جن بھی آپ دے تابع سن ایک دن انج دا آیا نا حضرت سلیمان پیغمبر دے تخت نوں لیام دا مسئلہ آیا ایک جن کہندا ہے توڑے اٹھن تو پہلے پہلے اے تخت آ جائے گا نا ایک افریت من الجن قرآن کہندا ہے اے جڑا افریت جن نا اے بڑا طاقتور جن سی تے یہودیاں دا عالم جن سی اے یہودیاں دا پڑھیا کتاب پڑھیا ہویا جن سی انہیں کی کیتا اے کہندا سلیمان پیغمبر تواڈے اکھ چپکن تو پہلے پہلے تخت تواڈے سامنے آ جائے گا اللہ اللہ جن بھی آپ دے تابع سن یہودی حسد کرن لگ گئے یہودی جلن لگ گئے یہودی سڑن لگ گئے اے تے ہواواں دینا دے تابع نے جن بھی انہاں دے تابع نے پرندے بھی انہاں دے تابع نے ہن کچھ نہ کچھ کرنا چاہیدا ہے اے مقابلے اندر آ گئے نے انہاں نے مقابلہ کر لیا ہن مقابلہ کنہاں دا یہودیاں دا شیطاناں دا تے نبی سلیمان علیہ السلام دا مقابلہ شروع ہو گیا انہاں نے جادو سیکھنا شروع کر دیتا چونکہ حکومت نبی سلیمان دیئے اللہ دا قرآن کے اندر وَاتَّبَعُوا مَا تَتْلُو الشَّيَاطِينُ عَلَى مُلْكِ سُلَيْمَانَ وَمَا كَفَرَ سُلَيْمَانَ وَلَكِنَّ الشَّيَاطِينَ كَفَرُوا يُعَلِّمُونَ النَّاسَ السِّحْرَ اللہ رب العزت نے فرمایا انہا یہودیاں نے جنہ شیطانہ دے کلوں جادو سیکھنا شروع کر دیتا شیطانہ نو اپنا قید کرن لگ گئے نے شیطانہ کلوں جادو سیکھن لگ گئے نے جنیاں بھی کتابہ سانا انہا کل جادو دیاں سلیمان پیغمبر نے ساریاں کتاباں اپنے دفتر اندر رکھ لیاں نے اپنے دفتر اندر چھپا دیتیاں نے ہن کوئی بھی یہودی اے جادو ٹونے والی کتاب نہیں پڑھ سکتا حضرت سلیمان پیغمبر چونکہ زندگی موت دا مالک تے اللہ ہے ایمان نال بولو زندگی دا مالک بھی اللہ ہے تے موت دا مالک بھی اللہ حضرت سلیمان پیغمبر اس دنیا فانی تو کچھ فرما گئے نے حضرت سلیمان نبی دے جام تو بعد انہا شیطانہ دیاں ڈیوٹیاں لگائیاں یہودیاں نے شیطانہ دیاں ڈیوٹیاں لگا دیتیاں نے جتھے جتھے کتاباں پہیاں نے جادو والیاں انہا کتاباں نو لے کے آ جاؤنا اے جناب کتاباں لے کے آ گئے نے شیطانہ نے کتاباں دس دیتیاں یہودی شیطانہ نے کتاباں پکڑ لیاں انہاں جادو کرنا شروع کر دیتا پتہ چلیا جادو کرنا یہودیاں دا کم میں جادو سکھنا یہودیاں دا کم میں جادو کروانا یہودیاں دا کم میں کافران دا کم میں جس طرح کے قرآن کے اندر تے جدوں کتاباں مل گئیاں نا تے یہودی پتہ کی کہن لگے سارے اے یہودی کہن لگے اے ویکھو سلیمان نبی آپ جادوگر سی انہاں دے دفتر وچوں کتاباں مل گئیاں نے دیکھو اے جادو ٹونے دیاں کتاباں انہوں نے آپ رکھی ہیں مطلب کہ پڑھتے سی پھر اللہ رب العزت اپنے نبی دا دفاع نہ کرے
پھر اللہ نے اپنے محبوب اپنے سلیمان پیغمبر دا دفاع کنج کیتا اللہ پاک فرماندے نے وما کفر سلیمان ہن الفاظ سے غور کرنا اللہ نے یہ نہیں آکھیا کہ سلیمان نے جادو نہیں کیتا اللہ نے یہ آکھیا ہے کہ سلیمان علیہ السلام نے کفر نہیں کیتا وما کفر سلیمان سلیمان نبی نے کفر نہیں کیتا وما کفر سلیمان ولیکن الشیاطین ایتے کفر شیطان نے کیتا ہے ولیکن الشیاطین کفروا یعلمون الناس السحر ایتے لوگانو جادو سکھام دے سان ایتے لوگانو جنتر منتر سکھام دے سان حضرات محترم غور کرنا دراؤ پھر کس طرح دے جادو سکھام دے سان یہ جادو آیا کتوں ہیں اللہ لغور کرنا دراؤ اللہ تعالیٰ دا قرآن بیان کر دے فرمایا وَاتَّبَعُوا مَا تَتْلُو الشَّيَاطِينُ عَلَى مُلْكِ سُلَيْمَانَ وَمَا كَفَرَ سُلَيْمَانُ وَلَكِنَّ الشَّيَاطِينَ كَفَرُوا يُعَلِّمُونَ النَّاسَ السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر اللہ رب العزت نے فرمایا وما انزلہ اے نازل کدو ہویا اے ہویا آیا کتوں وما انزلہ توجہ رکھنا ذرا غور کرنا ذرا وما انزلہ علی الملکین ببابل ہاروت وماروت فرمایا بابل ایک شہر اندر جادو آیا لے کے آن والے اللہ دے دو فرشتے سان ایک دا نام ہاروت ایک دا نام ماروت اور فرمایا اللہ دے فرشتیاں نے آکے ان یہودیاں نو دسیا انساناں نو دسیا لوگاں نو دسیا علل ملکین ببابل ہاروت و ماروت وما یعلمان من احد اسی کسے ایک نو جادو سکھان نہیں آئے بس اے دسنا ہے بس اے دسنا ہے جادو انہوں کہندے جے اس واسطے جادو کو لو بات جاؤ من احد حتی یقولا انما نحن فتنة فلا تکفر تسی ایک بھی جادو نہ سکھو جادو دے قریب بھی نہ جاؤ اسی دے بس فتنہ بن کے آیا آزمائش بن کے آیا آزمائشہ تواڈے واسطے اس واسطے تسی اس جڑا جادو تانوں دس رہے ہیں نا انہے تے عمل نہیں کرنا انہوں اگے نہیں پہنچانا اللہ لا فلا تکفر بس کوئی بھی کفر نہ کرنا اللہ پاک نے کفر رکھے ہے اس بندے نو کافر رکھے ہے جادو کرن والا جادو لکھن والا جادو کروان والا ایک کفر کرد ہے جادو گر کل جان والا ایک کفر کرد ہے وقد کفرا بما نزلا علی محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا مصدقین یقولو جس بندے نے جادوگر دے کول بیٹھ کے تصدیق کر دیتی ہاں جی تسی تے مستقبل دیاں گلاں دس رہے ہو اور تسی تے کل دیاں گلاں دس رہے ہو تسی بڑیاں پہنچیاں سرکاراں جے بندے نو ویکھ کے نا تے جڑا اون دے نال ہوندا ہے نا ایک جن اندے کلو پوچھ کے نا تے بندے دی سارے حال احوال آپ ہی جادوگر دسن لگ پیندا ہے تے جادوگر ایڈا بڑا کافر ہے ایڈا بڑا کافر ہے واجب القتل ہے اور جتھے بھی ویکھو نا جڑا ماں دا نام پوچھے میرے بھائیو ماں دا نام پوچھ دینے جاندیاں
میں اگے جا کے تانوں دسنا ذرا انشاءاللہ اس دے متعلق معاملات دسنا جاندے ہیں تیری ماں دا نام کی ہے تیرا نام کی ہے اچھا جی ساڈی میاں بیوی دی بڑی لڑائی ہوندی کنے پیسے جی 16,000 روپیہ لگے گا تے 5 ہون دے دو 11 پھر دینا تے بعد تھوڑا کام شروع ہو جاندا تسی اکھاں میٹ کے سو جاؤ پڑھائی میں کرنی پڑھنا میں آ تسی سو جاؤ اللہ ایسے دنیا دے بدترین کافراں تو سانو محفوظ فرما اللہ ٹلی جی آمین کہہ رہے ہیں اللہ بدترین کافراں تو سانو محفوظ فرما لے میرے پیارے بھائیوں کوئی بھی آج کل دیکھو مٹکے پا کے کنگرو پا کے اور چھلے پا کے کڑے تاگے دے کے اے چھلا نے جو اے فیدہ ہو جائے گا کڑا پالو اے فیدہ ہو جائے گا اے انگوٹھی پالو اے نگ پالو اے فیدہ کوئی فیدہ نہیں کوئی نگ فیدہ نہیں جے دیندہ مانگا منڈی دے لوگو نہ رب نو جام دینی ہے اللہ دی قسم نہ میں نو چھوٹے دا ڈر نہ میں نو وڈے دا ڈر نہ میں نو وزیر دا ڈر نہ میں نو مشیر دا ڈر بس ڈر ہے رب کائنات دا واتقوا اللہ رب تو ڈرنا اللہ دی قسم ایک چھلیا والے ایک تاگیا والے ایک کنگروا والے ایک تاگے دین والے تویز دین والے ماں دا نام پچھن والے اور تانو تویز دے دے کے گمراہ کرن والے پیسے لٹن والے تانو جناب عزتاں لٹن والے ایک دنیا دے بدترین کافر نے واجب القتل نے رب کعبہ دی قسم ہے جڑا بندہ جادو کر دے ماں دا نام پوچھ دے جاندے نام نوجوان تلوار لے ان دے پیٹ اندر پیوست کر دے اور پسٹل پھڑے ان دے سینے چو سارا برشت ختم کر دے اے بندہ کون ہے جادو کر واجب القتل ہے کران دے گھر برباد کر دیتے جادو کرانے کران دے گھر بیوی بچیاں دے درمیان جدائیاں محبوبہ آپ کے قدموں میں جی جو چاہے من کی مرادیں پائے ہیں یوٹیوب دے پتہ نہیں کنے کچھ چینل آج کل ہزاراں دی تعداد کمی سارا شیطانی پکڑ لینا ظالمانے اللہ دے حکم نال اللہ دی توفیق نال میں الحمدللہ شریعت تو علاج کرنا قرآن تو جادو جنات دا علاج کرنا اور اللہ دے حکم نال اللہ دے بندیاں نو اللہ نال ملائی دے رسول اللہ نال ملائی دے سنت تو علاج کری دے جو حدیث قرآن نے طریقہ دسے ہے بڑی بڑی دور الحمدللہ میں دبئی علاج کرنے گیا سعودیہ علاج کرنے گیا کراچی بھی گیا ایسی پچھلے دنوں کشمیر سا صرف اللہ دی رضا دی خاطر کوئی ایک پیسے ٹکے دا لالچ نہیں رب دی رضا دی خاطر جائیدہ الحمدللہ تے انہا جھوٹے جادوگرانو انہا دا مقابلہ کری دیتا انہوں نہیں پتا کنے کو دشمن بندے نے انہا شیطانہ دا مقابلہ کریے رام آلکے بندے نے حضرات تیزی وقار ٹائم بڑا مختصر توجہ کرنا درا فرمایا اے جادو جڑے کر دے سن یہودی اے میاں بیوی دے درمیان جدائی پان واسطے جادو کر دے سن کہ میاں بیوی دے درمیان جدائی ہو جائے انہا دا رشتہ ٹوٹ جائے اللہ نے قرآن اندر کوئی بات بیان کی تھی یہ نام حضرات محترم جادو حقیقت ہے اللہ دا قرآن بیان کر دے اور حدیث اندر نبی بخاری دی حدیث اندر نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے بھی جادو ہو گیا لبیب بن عاصم نے جادو کیتا جادو کرنے والا بھی یہودی ہے اور جادوگراں کو نہ جایا کرو آویکھو اللہ دا واسطہ ہے اگر بچی نو مسئلہ ہے اگر بچے نو مسئلہ ہے اگر کسے نو مسلمان نو کوئی مسئلہ ہے ہاتھ جوڑ کے میں گزارش کرانگا اللہ دی قسم جی آؤ میں تو آڈے سامنے کچھ ذکر بیان کرانگا انہ اذکار نو اپنا لو اس روحانی علاج نو اپنا لو رب کعبہ دی قسم دکھاں دا علاج بھی ہے مرضاں دا علاج بھی ہے اور ساریاں
چیزاں دا علاج روحانی علاج کر لو اللہ دی قسم جے روحانی علاج کر لو اور ساڈی روح کمزور ہو گئی ہے اور ساڈی روح کھوکھلی ہو گئی ہے اور ساڈا اندر کچھ نہیں جے بچیا وہ پم تو ٹشن مشن بڑے نے سوٹ چنگے پا لینے دکان چنگی چلا لینے سارا کچھ کر لینے پر اندر روح نو غذا نہیں پہنچا رہے اور میرے نوجوانوں میرے پیارے بزرگوں میری ماں بہنوں انشاءاللہ میں عدتا سی ڈی والے اپنے بھائی احسان جزدانی سی ڈی سنٹر اسلامک سنٹر والے بھائی نے بلایا ہے تاکہ آج دا میرا عنوان پوری دنیا تے پہنچے اور پوری دنیا دے جادوگران تک پہنچے ہر اسلائن کافر تک پہنچے اور جڑا کفر تک وہ لوگاں نو دھوکا دے کے علاج کردا ہے اور لوگاں دے کرام در بھی کفر واردا ہے حضرات تیزی وقار اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جادو کرنے والا یہودی ہے لبیب بن عاصم تے میرے سونے نبی نو جادو صرف انہا کویا آپ علیہ السلام نو پتہ نہیں سی چلتا میں اے کم کرنا ہے کہ اے نہیں کرنا میں کار کیڑے اندر ہاں کیڑی عظم زوجہ دے کار اندر ہاں گندے کار اندر نہیں ہاں بس دماغ تے آپ دے تھوڑا جا اثر ہو گیا حضرات عزیز وقار میرے نبی صلی اللہ علیہ وسلم نے میرے سونے نبی نے اللہ دے کلو دعا کی تیئے دعا ثم دعا ثم دعا ثم دعا اے میرے اللہ میں نو دسو تے سینا اے میرے تے جادو کرن والا کون ہے اے جادو کرن والا کیڑے لوگ نے اللہ دے نبی دعا کر رہے نے پتہ چلیا اگر کسی تے جادو ہو جائے انہوں رج کے تہجد ویلے دعاواں کرنیاں چاہی دیاں نے انہوں رو کے رب دے سامنے آنسو بہانے چاہی دینے آج کوئی مسئلہ بندہ ہے جو جیو چھلے والی سرکار کول او کڑے تاگے والی سرکار کول او بکرا کالا لیندہ ہے تے سری لیندہ ہے تے الو دا خون لیندہ ہے ہاں جی اگر میں تانو سٹوری دسن لگ پانا تے وقت جاس نہیں دے رہا حضرات جادوگر کردے کی نے امام عبدالغفار المدنی حافظہ اللہ فرما دینے کہ میں نا جدو طالب علم سا نا پڑھدا میں بھی ایک بندے کو جادوگر کو ٹر گیا میں کہا میں نو دسو ذرا تُس توڑا علم جڑا میں نو سکھنا چاہی دے کی ترتیب ہے کہندے پتر تو نہ سیکھ جڑا تو سیکھ رہے نہیں بڑا ہے تے کہندے بھی میرا دل ہے کہ میں سکھا کہندے میں ایک دن ٹر گیا میں نو سکھا کہندے بھی گل سن پہلا طریقہ پتہ ہے کہ یہ اس جادو سکھن دا انہوں کوئی لوگ نا کالا علم کہندے نے ایک کالا علم نہیں علم دا مطلب تے روشنی ہے کالا جادو کیا کرو کی کہنا چاہیے دا کالا جادو کالا علم نہیں کہنا چاہیے تے پھر کچھ لوگ بدے کہندے نے کالے جادو دا توڑ بھی کالا جادو ہے کالا جادو بھی کالے جادو نال ٹوٹ دے کنیا لوگاں نے ذہن چ گلاں نے اللہ دی قسم میں منبر تے کھڑا با وضو رب کعبہ دی قسم جے کدی گند نو گند نے صاف کیتا کدی گوبر نو گوبر نے صاف کیتا بول دے نہیں کدی گوبر نو گوبر نے صاف کدی بھی گندی چیز نو صاف نہیں کر دی ہمیشہ گندگی نو پاک پانی صاف کردا ہے تے اللہ پاک نے فرمایا جادو ٹونے دا علاج بس روح دی غذا قرآن قرآن اللہ دی قسم قرآن نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ پاک نے دس دیتا محبوبہ فلاں یہودی نے جادو کیتا ہے آپ دے دو بال لے گئے نے زلف دے آپ دیا زلفہ مبارکہ دے دو بال آپ صلی اللہ علیہ وسلم دے لے گئے نے نا اور ایک کنگی دے نال کچھ کھجوران دے پتیاں دے نال کھجور دے درخت دے پتیاں دے نال آپ صلی اللہ علیہ وسلم دے جادو
جادو کیتا گیا اور جادو جناب والا آپ سرکار دا ایک کنویں اندر پھینک دیتا گیا ایک کنویں اندر سٹ دیتا گیا اللہ پاک نے دس دیتا محبوبہ جبریل دے ذریعے دو فرشتیاں دے ذریعے اللہ پاک نے دس دیتا مانگا منڈی والو آؤ میں کو ہور تانوں گل دساں جڑا ایسا بندہ مل جائے علاج واسطے جاؤ نا جا کے ماں دا نام پوچھے نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے جادو کیتا گیا آپ دا نام کیے محمد یا اللہ جڑا درود پڑھے انہوں روزہ تو رسول دے سامنے بیٹھ کے درود پڑھن دی توفیق عطا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی صلی اللہ علیہ وسلم دا نام محمد پہلا حرف میم تے آپ دی امی جان دا نام آمینہ تے پہلا حرف الف مدائے میم تے الف نو ملا دے یہ تے کی بنے گا ماں نو عربی اندر کہندے نے پانی ماں دا نا کیوں پوچھتے نے سمجھ آ رہی ہے نا دو معرفانوں ملا دے یہ تے بنے گا ماں پانی لبیب ناصر نے جادو کیتا تے جادو کیتا یا پانی اندر سٹ دیتا جدو پانی اندر سٹیا نا میرے نبی فرماندے نے میں اپنی اکھاں دے نال ویکھیا ہے اس کنویں دا پانی سرخ ہو گیا سی ان دا رنگ چٹا نہیں سی رہا او پانی ریڈ کلر دا بن گیا سی انہا خطرناک جادو کیتا گیا جادو ہو جاندہ ہے نیکا پاکا تے بھی ہو جاندہ ہے نمازیاں تے بھی ہو جاندہ ہے تے بے نمازہ تے بھی ہو جاندہ ہے دیندارہ تے بھی ہو جاندہ ہے تے بے دینہ تے بھی ہو جاندہ ہے کسے نو نظر لگ دیجئے کسے نو حسد دی وجہ تو ہوندہ ہے کسے نو کوئی دشمنی دی وجہ تو جادو کر دیتا جاندہ ہے اللہ دی قسم ٹائم اجازت نہیں دیندہ میں تانو جادو دا توڑ دستا انشاءاللہ اینا میں اپنے ویرانو جادو دا توڑ ضرور دساں گا کہ جادو نو توڑنا کمیں چاہی دے یہ جادو دا توڑ کی چیز ہے اللہ اللہ میرے نبی فرمان دینے انج میں بڑا پریشانا اللہ نے آسمان تو قرآن نازل فرما دیتا 11 گنڈا ماریاں سی اس ظالم جادوگر نے 11 گنڈا ماریاں 11 گران دنال رب کائنات نے آسمان تو 11 آیتاں نازل فرما دیتیاں فرمایا محبوبہ پڑھو نا قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد قل اعوذ برب الناس انج میرے پیغمبر نے 11 آیتاں پڑھیاں نے 11 گراں بھی کھل گئیاں 11 گنڈاں بھی کھل گئیاں جادو بھی ختم ہو گیا جادوگر جتھے جادو دفناندا جے اوتھوں جادو پٹنا پیندا جے جادوگر جتھے جادو لٹکاندا جے اوتھوں جادو اتارنا پیندا جے جادوگر تعویذ دے ذریعے کرے او کلام دے ذریعے کرے اور جنات دے ذریعے کرے جویں بھی جادو کیتا جائے ان دا توڑ ہر طرح دا قرآن و حدیث نے دسیا جے اور ویرو جادوگر دے کول جاؤ دانا سٹوائے پاویں خون منگوائے پاویں بکرے منگوائے پاویں قبرستان چ گوشت سٹوائے انہوں تے قتل کر کے آ جاؤ اللہ دی قسم جے کدی بھی اے عمل کرنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور پاکے ہائے ہائے کیا عمر دی کیا شان حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور پاکے تے حضرت عمر نے اعلان کیتا اپنے گورنرانوں اپنے وزیرہ مشیرانوں اعلان کیتا انج کرو جننے بھی جادوگر کوئی نظر آ رہے نے سارے انہی قتل کر دیو ایک بھی نہیں بچنا چاہی دا امی حفصہ کون ہے پلا آپ دی بیوی امی حفصہ رضی اللہ تعالی عنہ انہا دی ایک لونڈی ہے اس لونڈی نے
ایک بندے تے جادو کر دیتا لونڈی نے جادو کیتا تے لونڈی امی حفصہ رضی اللہ عنہ دیئے اے خادمہ امی حفصہ دیئے تے دسیا گیا امی جانے توڑی لونڈی نے فلاں مرد تے جادو کیتا ہے فرمایا پاہمیں میری لونڈی کیوں نہیں جلدی کرو نا انہوں لے جاؤ انہوں قتل کر دیتا جائے جادوگر واجب القتل جے میرے بھائی اس واسطے اگر روح دی غذا چاندے ہو نا تینا جادوگراں کلو بچ کے قرآن دے قریب آ جاؤ اللہ دے ذکر دے قریب آ جاؤ تے ہٹن پڑیا کرو اعوذ باللہ من الشیطان الرجیم اللہ دی قسم اے شیطان تیرا ازلی دشمن ہے تیرا ابدی دشمن ہے تیرا پکا دشمن ہے تیرا سچی دشمن ہے اے اگیوں بھی وار کردائی اے پچھوں بھی وار کردائی اے سچیوں بھی وار کردائی اے کھپیوں بھی وار کردائی اے تھلوں بھی وار کردائی وار کردہ جاندائی بس تو آپ بچنا ہے میرے ویر سونیا مانگا منڈی والیا میں ایک غلط نہور دس دیانا اللہ پاک نے تیرے کلو لاہور ضلع دا نہیں پوچھنا مانگا منڈی شہر دا نہیں پوچھنا تیرے نہر والے پل سارے کرام دا نہیں پوچھنا میرے رب نے تیرے کلو تیرے گھر 4 مرلے دے بارے پوچھنا ہی اور تیری دیوار 5 مرلے دے بارے پوچھنا ہی تیری اپنی فیملی دے بارے پوچھنا ہی اس واسطے ہر وقت اپنے بچیاں نو روحانی غذا دیا کرو بچانو آج کل دے منڈے بھی فلاں لڑکی میں اندرال پیار کر بیٹھا قاری صاحب کوئی وظیفہ دسوں دے والدہ نہیں پہ من دے استغفر اللہ نعوذ باللہ من ذالکا او بچیوں میرے پتروں میرے بھائیوں ہمیشہ شیطان دے شر کلو بچن واسطے اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھیا کرو اللہ پہ بندوبست کر دے گا رج رج کے پڑھیا کرو تائیں تے میں محبت نل کے ناما او سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا اللہ پیچھے نہیں بول دے بے پتہ نہیں انہوں نے نیند آ رہی ہے یا ٹائم دی ٹینشن ہے بس ختم کرنے لگا اللہ اللہ بڑی توجہ کرنا او سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا ساڈا خالق تے مالک تو عرش والیا ساڈا خالق تے مالک تو عرش والیا ساڈا رازق تے داتا ہے تو عرش والیا ساڈا رازق تے داتا ہے تو عرش والیا ساڈا جوڑیا تو ایک ایک جوڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا او سانو پالنا ہے تو کیویں جاواں در چڑھ کے تیرے بوہے وچ بیٹھا میں لکیراں کڈ کے او سانو پالنا ہے تو کیویں جاواں در چڑھ کے او تیرے بوہے وچ بیٹھا میں لکیراں کڈ کے او دیواں اکھیاں دا پانی میں نچوڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا اللہ سانو اپنی رحمت دے نال عمل کرن دی توفیق نصیب فرمائے وما علینا الا